الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم رب زدني علما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا گھر بے مثال آقا دا
کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت لے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا مارا تے مارا کھا کے مارا تے مارا کھا کے اکو اللہ نو پکاردا مارا تے مارا کھا کے اکو اللہ نو پکاردا حبشی غلام میرے آقا دا حبشی غلام میرے آقا دا جند جان اپنی بار دا حبشی غلام آقا دا جند جان اپنی بار دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا غارات جا جا قرآن پڑھتے رہے غارات جا جا قرآن پڑھتے رہے امت دلئی دعاواں سرکار کر دے رہے امت دلئی دعاواں سرکار کر دے رہے سب نبیاں نالوں وکھرا اے خطبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا گھر بے مثال آقا دا نبیاں تو ود کے جسنو معجزے عطائے نبیاں تو ود کے جسنو معجزے عطائے امت لئی سرکار لے کے آئے سب نبیاں نال وکھرا اے حسن و جمال میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت لے کے جائے گا اے پیار میرے آقا دا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی وحدانیت یکتائی للہیت اللہ جل شانہ دی ذات ببرکات واسطے خاص انگن بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے زیوکار دوستوں بزرگوں اور نوجوان ساتھیوں اج دے اس خطبہ جمعہ اندر جس طرح کے اشتہار دے ذریعے عنوان واضح ہے حقوق مصطفیٰ نو بیان کیتا جائے گا دعا کرو میں جو کچھ بھی بیان کراں اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور پھر میرے سمیت اللہ سانو سب نو سن کے سنا کے استعمل دی توفیق عطا فرمائے
حضرات، کائنات اندر اللہ ذوالجلال والاکرام نے بے شمار مخلوقات کو پیدا فرمایا ہے، اور ان ساری مخلوقات جو اللہ نے انسان نو اشرف المخلوقات بنایا ہے۔ ظاہر بات ہے جدو انسان اشرف المخلوقات ہے، پھر تے حقوق بھی اس دے ذمے بھی کچھ حقوق نے اور کچھ اس دے بھی حقوق نے۔ حدیث پاک اندر آندا ہے کہ اللہ دے ذمے حق یہ ہے کہ اللہ اپنے بندیاں نو عذاب تو محفوظ فرمائے، اور انساناں دے ذمے یہ حق ہے کہ وہ اپنے مالک دی عبادت کرن، اپنے اللہ دی عبادت کرن، اودے نال کسے نو شریک نہ کرن۔ جدو انسان اللہ دی عبادت کرے گا بغیر شراکت داری دے، پھر اللہ دا یہ حق ہے کہ وہ انسان نو جہنم دی اگ تو محفوظ فرمائے۔ ایویں انسان دے دوسرے مسلمان بھائی تے کچھ حقوق دا تذکرہ فرمایا ہے۔ مسلمانہ دے آپس اندر کچھ حقوق نے، اور پھر اسی طرح شریعت اسلامیہ نے کتے ہمسائے دے حقوق دا تذکرہ فرمایا ہے، کتے والدین دے حقوق، کتے اولاد دے حقوق، کتے استاد دے حقوق اور شاگرد دے حقوق، اولاد دے حقوق، یہ تمام قسم دے حقوق ایک پاسے جویں اے انسان ایک دوسرے دا حق ادا کرنا چاہیے انسان نو، ایویں نبی علیہ السلام دے بھی کچھ حقوق نے۔ جویں نبی علیہ السلام امت واسطے پریشان ہوئے، غاراں اندر جا کے نبی علیہ السلام امت واسطے دعاواں کرتے رہے، اور پھر حدیث پاک دے الفاظ نے قیامت دے دن بھی نبی علیہ السلام سجدے اندر پہ جان گے اور اللہ نو منان گے، گریہ زاری کرن گے، اور قرآن دا پیغام والا سوف یعطیک ربک فترضی، سونیا پریشان نہ ہو، اسی تانوں راضی کر دیاں گے۔ نبی علیہ السلام نو امت دی اتنی فکر ہے، پھر امت دے ذمے بھی اس امام کائنات دے کچھ حقوق نے۔ جس پیغمبر نو اپنی امت دی اتنی فکر ہے تے امت نو بھی چاہیے کہ اس نبی دے حقوق دا خیال کرے۔ آئیے حضرات، اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک اندر اس بات کا اعلان فرمایا ہے، جدو انسان معاشرے اندر کسے ایک دوسرے دے حقوق ادا نہ کرے، انج سمجھو اولاد دے ماں باپ دے اور ماں باپ دے اولاد دے حقوق نے۔ جے اولاد ماں باپ دے حق ادا نہ کرے، ماں باپ اولاد دے حقوق ادا نہ کرے، معاشرہ کہندے یار اس گھرانے اندر عقل اور شعور نہیں، نہ ماں باپ اولاد دے حق ادا کر رہے نے، نہ اولاد ماں باپ دے حق ادا کر رہی، معاشرہ اس گھر نو چنگا نہیں سمجھدا۔ معاشرے دے لوگ جڑا بندہ اپنے ماں باپ دے حقوق ادا نہ کرے اس بندے نو چنگا نہیں سمجھدے، اور پھر وہ انسان کیا اس بندے نو اسی چنگا سمجھاں گے جڑا ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے حقوق ادا نہ کرے؟ کیا اسی انہوں چنگا سمجھاں گے؟
جے سانو پتہ چل جائے تو اسی یقیناً اس بندے نو چنگا نہیں سمجھاں گے جڑا نبی علیہ السلام دے حقوق ادا نہ کرے۔ اور یاد رکھو حقوق العباد اور ایک ہے حقوق اللہ۔ حقوق اللہ وہ اللہ دی مرضی، اللہ چاہن معاف فرما دین، اللہ چاہن او دے تے جزا سزا ہوئے، لیکن حقوق العباد اے جب تک بندے معاف نہ کرن اتنی دیر تک معاف نہیں ہون گے۔ اور نبی علیہ السلام دے حقوق انہاں چو پہلا حق، آئیے ذرا قرآن پاک دے الفاظ تے غور فرمانا۔ امام کائنات ساری کائنات واسطے نبی بن کے آئے۔ پہلے نبی جتنے بھی آئے نے، کوئی ایک بستی والا آیا ہے، کوئی ایک شہر والا آیا ہے، کوئی چند لوگاں واسطے نبی بن کے آیا ہے، اور کسی نبی دی موجودگی اندر اللہ نے اور نبی بنا کے بھیج دیتا ہے۔ لیکن جدو امام کائنات دی واری آئی، اللہ ذوالجلال والاکرام نے ساریاں نبوتاں تو بعد سارے نبیاں دی نبوت اللہ نے اپنے پیغمبر دی نبوت تے اختتام کر چھڑی ہے۔ امام کائنات تو بعد کوئی نبی دنیا اندر نہیں آ سکتا، اور اے نبی علیہ السلام دا حق ہے۔ قرآن دا پیغام فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسِ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا ہے، نبی رحمت دے سینے پاک دے اللہ نے قرآن بنا کے نازل فرمایا، فرمایا سونیا اعلان کر دیو قُلْ یا ایھا الناس، اے کائنات دے لوگوں، اے دنیا جہان دے لوگوں، اے دنیا اندر زندگی بسر کرنے والوں، یا ایھا الناس، اے لوگوں، مسلمان، نبی دا کلمہ پڑھنے والے، کافر جنہ نبی دا جے تک کلمہ نہیں پڑھیا، غیر مسلم، منافق، سارے یہ دے اندر شامل ہیں۔ قُلْ یا ایھا الناس، اے لوگو، نبی علیہ السلام فرما رہے ہیں اے لوگو، میں ساری کائنات واسطے نبی بن کے آیا، میں ایک علاقے ول نہیں آیا، میں ایک شہر ول نہیں آیا، ایک پنڈ تے بستی ول نہیں آیا۔ یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، میں اللہ دا رسول بن کے آیا تے ساری کائنات واسطے رسول بن کے آیا۔ سنو کائنات دے لوگو، نبی علیہ السلام دا پہلا حق کیے امت دے ذمے، دنیا دے ذمے، کائنات دے ذمے، نبی علیہ السلام دا پہلا حق اے وے کہ لوگ اللہ دے پیغمبر نو نبی تسلیم کر لین، اللہ دا پیغمبر تسلیم کر لین۔ اے نبی علیہ السلام دا پہلا حق بیان کیتا ہے قرآن پاک نے، یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، ساری کائنات و نبی بن کے آئے نے۔ ہن انساناں دے ذمے، لوگاں دے ذمے اے حق ہے کہ اللہ دے پیغمبر دی رسالت نو تسلیم کیتا جائے نا، اللہ دے پیغمبر تے ایمان لے کے آندا جائے۔ قرآن دا دوسرا پیغام کیے، فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ فرمایا نبی علیہ السلام دی ذات تے ایمان لے کے آؤ، امام کائنات نو نبی تسلیم کر لو۔ اے نبی پاک دا پہلا حق ہے، جڑا بندہ نبی علیہ السلام دے اس حق نو تسلیم کردا ہے، نبی پاک نو نبی مان لیندا ہے، نبی دی رسالت دا اقرار کر لیندا ہے، اگلا حق بھی انہوں مننا پے گا۔ اگلا حق کیڑا ہے؟ آمینہ دلال اللہ دے بندے بن کے آئے نے۔ سنو کائنات دے لوگو، ذرا میری بات تے غور کرے آجے، نبی پاک بندے بن کے آئے نے، میں نہیں کہندا، رب دا قرآن کہہ رہے ہیں، فرمایا سبحان الذی اسرا بعبدہ
لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی. اللہ فرماندے نے اسی نبی بنا کے اپنا بندہ بنا کے، نور نہیں بشر بندہ بنا کے اللہ نے امام کائنات نو نبوت دے نال ہم کے نال فرمایا. میں اپنی گلاں کرن دا عادی نہیں، قرآن دا پیغام ہے. سبحان الذی اسرا بعبدہ، اللہ نے بندہ بنا کے نبی علیہ السلام نو نبوت دے نال ہم کنار فرمایا ہے. تے نبی پاک علیہ السلام نے بھی اپنی زبان نبوت چوں عباد ارشاد فرمائیے. آقا فرماندے نے انما انا عبد، انما انا عبد فقولوا عبد اللہ ورسولہ. آقا فرماندے نے میں اللہ دا بندہ اور اللہ دا رسول بن کے آیا. تے نبی علیہ السلام نے یہ بات واضح پیغام دے چھڑیا ہے. صحیح البخاری دی حدیث پاک ہے. آقا فرماندے نے کائنات دے لوگو مینوں اللہ دا بندہ کیا کرو. انما انا عبد فقولوا عبد اللہ ورسولہ، مینوں اللہ دا بندہ کیا کرو تے اللہ دا رسول منیا کرو. آؤ کائنات دے لوگو، جس بندے نے نبی علیہ السلام دی رسالت دا اقرار کیتا ہے تے کلمہ پڑھ کے نال اے بھی اقرار کیتا ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ ورسولہ. اسی اقرار کیتا ہے کہ نبی علیہ السلام اللہ دے بندے تے اللہ دے رسول نے. جدو کلمہ پڑھے ادو اقرار کیتے امام کائنات اللہ دے بندے تے اللہ دے رسول بن کے آئے نے. کلمہ پڑھ لین تو بعد سونیا تیری اپنی مرضی ہے، او دی اپنی مرضی ہے، او دا اپنا دین ہے. کسے دا ادھر والیاں دا اپنا ہی دین ہے، مرضیاں ہر کوئی اپنیاں چلا رہا ہے. کائنات دے لوگو جدو کلمہ جس ذات دا پڑھے ہے پھر مرضی بھی او دی چلنی چاہیے. جس ذات دا کلمہ پڑھے ہے پھر او دے نال وفا بھی کرنی چاہیے. جس ذات دے نال محبت تے پیار دا دعویٰ کری دے او دے نال وفا بھی کری دیے. پھوکے دعوے تے نعرے نہیں لائی دے، بلکہ جدے نال بھی چلیے، جدے نال بھی پیار دا اظہار کریے، جدے نال بھی محبت کریے، او دے نال توڑ نبھائی دیے. امام کائنات دے جانثاراں نے نبی پاک نال محبت دا اظہار فرمایا ہے تے محبت توڑ نبھا کے بخائیے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے جانثاراں نے اپنی جاناں قربان کر دیتیاں، اپنے مال قربان کر دیتے، اپنی اولاداں قربان کر دیتیاں، لیکن نبی پاک دے نال بے وفائی نہیں کیتی، نبی پاک دے نال بے وفائیاں نہیں کیتیاں. اور آج ساڑھے ملک پاکستان اندر کچھ دن قبل ایک بل پیش کرن دی جناب وہ تحریک چلائی جا رہی ہے. حکومت نے ایک مسودہ تیار کیتا ہے کہ 18 سال تو کم عمر اسلام قبول نہیں کر سکتا. یہ نبی علیہ السلام دا پہلا حق کی ہے کہ کائنات دے جتنے بھی انسان نے نبی تسلیم کرن، اللہ دے پیغمبر نو رسول تسلیم کرن، یہ نبی علیہ السلام دا حق ہے. اور ساڑی حکومت اسلامی جمہوریہ پاکستان اور یہ ہے مدینے دی ریاست، مدینے دی ریاست اندر کام کنجدے ہو رہے ہیں، پابندیاں لگائیاں جا رہی ہیں. اور پھر یہ بھی اعلان ہے نال کہ جس بندے دے ہاتھ تے اسلام قبول کرے گا انہوں 5 سال یا 10 سال دی قید سنائی دیتی جائے گی. 18 سال دی عمر تو پہلے کوئی اسلام نہیں قبول کر سکتا. 18 سال تو بعد غیر مذہب اسلام قبول کرے او دی بھی پھر ایک کمیٹی بنائی جائے گی. وہ کمیٹی کچھ عرصے دا ٹائم دیتا جائے گا اور اس بندے نو جس بندے نے اسلام قبول کیتا ہے انہوں مطالعہ کروایا جائے گا، انہوں دسیا جائے گا اے اسلام اے وے. اگر وہ بعد اندر انکار کرے تو جس بندے دے ہاتھ تے اسلام قبول کیتا انہوں سزا دیتی جائے گی. یہ ہے شریعت اسلامیہ ملک پاکستان مدینے دی ریاست. مدینے دی ریاست اندر ایک کام ہو رہے ہیں.
اللہ دے بندو اپنی آنکھاں کھولو، اسی ہجے تک اپنے مسئلے اندروں نہیں نکلے اور دشمن دین اسلام نو مٹان دیا کوششاں کر رہے ہیں۔ افسوس اس بات کا ہے، غیر مسلم کرے تو کرے، ساڑے اپنے ہی کر رہے نے۔ اور میں پیغام دینا چاہنا حکومت پاکستان نو، وقت دے حکمراناں نو، دین اسلام بولو مٹن واسطے، بولو دین اسلام مٹن واسطے نہیں آیا۔ انشاءاللہ اسلام غالب ہو کے رہے گا، جدے کول جنی کوشش ہوندی ہے کر لے، اللہ دی رحمت نال اسلام غالب ہو کے رہے گا۔ لیکن پھر بھی میں پیغام دینا چاہنا وقت دے حکمراناں نو، باز آ جاؤ، اللہ دے عذاب نو دعوت نہ دیو، اللہ دے عذاب نو دعوت نہ دو، کتے انج نہ ہوئے اللہ دا عذاب آ جائے۔ اور یاد رکھو اگر اے ناپاک کوشش اور ناپاک سازش کیتی گئی، اس نو جناب شریعت اسلامیہ بل بنان دی کوشش کیتی گئی، تو پھر انشاءاللہ اللہ دے فضل نال بے بانگے دوہل اعلان بھی کران گے، ٹوکاں گے بھی، روکاں گے بھی، اور رستے اندر چرستے اندر باہر گلی بازار اندر نکل کے انشاءاللہ تعالی الرحمن جے احتجاج کرن دی ضرورت پیش آئی تے احتجاج بھی کران گے۔ اور میرا پیغام، میرا اعلان، ساڑی اس جماعت دا پیغام اے وے کہ اسی اس بل نو نہیں تسلیم کر دے، اور یہ جو سازش کیتی جا رہی ہے اے بل ساڑی جتیاں دی نوک تے انشاءاللہ۔ کیوں جی تسی اس بل نو تسلیم کر دے ہو؟ ہاتھ چوک کے ذرا دسو مینوں، اس بل نو تسلیم کر دے ہو؟ انشاءاللہ تعالی الرحمن اسی کدی بھی جڑا شریعت اسلامیہ دے خلاف بل آئے گا اس نو قبول نہیں کران گے۔ اور اے جرت دین اسلام دی وجہ تو اللہ نے عطا فرمائی ہے۔ اے جرت میں جڑیاں کو گلاں باتاں کر رہے ہیں اپنی مشہوری واسطے نہیں، انشاءاللہ تعالی الرحمن جب تک بدن اندر سا باقی رہن گے اللہ دے فضل نال دین اسلام دا دفاع ہوندا رہے گا، نبی علیہ السلام دی عزت ناموس دا دفاع کردا رہاں گا، آپ دے صحابہ دی عزت دا دفاع بھی کردا رہاں گا۔ جان جاندی ہے چلی جائے، اللہ دی عزت دی قسم کوئی پرواہ نہیں، لیکن نبی علیہ السلام دی عزت تے، آپ دے صحاب دی عزت تے، اور کوئی دین اسلام تے ڈاکہ ڈالن دی کوشش کرے اسی اس نو قطن بھی برداشت نہیں کران گے۔ آئیے حدیث پاک تے غور کرنا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ نبی علیہ السلام ساری کائنات واسطے نبی بن کے آئے نے، جڑے کہندے نے 18 سال تو کم عمر بچہ اسلام نہیں قبول کر سکدا۔ سیدنا علی المرتضیٰ بھی اجے چھوٹی عمر دے سن، بچے سن جدو اسلام قبول کیتا ہے۔ اور امام کائنات دے کول ایک یہودی بچہ آیا کردا سی، نبی پاک دے کول ہوندا، آپ دی مجلس اندر بیٹھدا، چند دن گزرے یہودی بچہ نہیں آ رہا، امام کائنات چلے نے یہودی بچے دے گھر دے اندر پہنچے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے نبی علیہ السلام نے پوچھیا میرے صحابہ یہودی بچہ کیوں نہیں آ رہا؟ اللہ دے پیغمبر بیمار ہے تا مسجد دے اندر نہیں آ رہا۔ کائنات دے لوگوں سننا ذرا توجہ دے نال، نبی علیہ السلام اٹھے نے اپنے صحابہ نو نال لے تو اس یہودی بچے دے گھر دے اندر چلے گئے۔ آقا فرماندے نے بچے نو دعوت اسلام پیش کر رہے نے، دعوت دین پیش کر رہے نے۔ آقا فرماندے نے بچے دین اسلام قبول کر لے، کلمہ پڑھ لے، مسلمان ہو جا۔ اے بچہ کدی نبی پاک ول ویندا ہے، کدی اپنے باپ ول ویندا ہے۔ باپ نے اس بات کے اندر سر ہلایا ہے، بیٹا کلمہ پڑھ لے، جو محمد کہہ رہے نے وہ مان لے، جو محمد کہہ رہے نے انہوں تسلیم کر لے۔ بیٹے نے کلمہ پڑھ لیا، مسلمان ہویا ہے۔ اللہ دے پیغمبر نے اللہ دی حمد و ثنا کیتی ہے، اللہ دا شکریہ ادا کیتا ہے کہ اللہ نے اس بچے نو جہنم دی آگ تو آزاد کر دیتا ہے۔ اے بالغ نہیں سی، اے 18 سال دا نہیں سی، چھوٹی عمر دا بچہ نے اسلام قبول کیتے اور شریعت اسلامیہ نے
حدیث پاک اندر اے اسلام نو معتبر تسلیم کیتا گیا ہے۔ اج کوئی اٹھ کے کہے اے اسلام قابل قبول نہیں، انہوں اپنی عقل دا علاج کروانا چاہیے، انہوں اپنی عقل دا علاج کروانا چاہیے جڑا کہندا ہے کہ چھوٹے بچے اسلام نہیں قبول کر سکتے۔ قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ دوسرا حق میرے پیغمبر دا کہ نبی علیہ السلام دی اطاعت کیتی جائے، آپ دی اطاعت کیتی جائے۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول۔ اے ایمان والیو، اللہ دی اطاعت کرنی ہے اور آمینہ دے لال دی اطاعت کرنی ہے، اللہ دی اطاعت کرنی ہے تے نبی علیہ السلام دی اطاعت کرنی ہے۔ ایمان والیاں نو پیغام ہے، ایمان والیاں نو آرڈر مل گیا ہے۔ ادھر میرے ول توجہ کرے آجے، کائنات دے باسیو، اللہ دی اطاعت کرنی ہے تے اللہ دے پیغمبر دی اطاعت کرنی ہے۔ کی معنی کی مفہوم ہے؟ اے دا مطلب اے وے جس کام دا نبی علیہ السلام نے حکم ارشاد فرما دیتا ہے اس کام نو من لینا، جس بات تو نبی علیہ السلام نے منع کر دیتا ہے اس بات تو رک جانا، اے دا نام اطاعت ہے۔ نبی علیہ السلام دے صحابہ کرام نے کیویں نبی پاک دی اطاعت کیتی ہے؟ جڑا نبی علیہ السلام نے حکم ارشاد فرمایا ہے میرے پیغمبر دے صحابہ نے وہ حکم من بھی لیا ہے۔ جس کام تو نبی پاک نے روکے ہے نبی دے صحابہ اس کام تو رک بھی گئے نے۔ ان یقولوا سمعنا واطعنا، ان یقولوا سمعنا واطعنا۔ میرے پیغمبر دے صحابہ نے سن بھی لیا ہے تے من بھی لیا ہے، نبی علیہ السلام دے صحابہ نے سن بھی لیا ہے تے من بھی لیا ہے۔ کائنات دے لوگو، اسی نبی پاک دا کلمہ تے پڑھے ہے لیکن نبی پاک دی اطاعت نہیں کر دے۔ اسی نبی پاک دا کلمہ تے پڑھے ہے، آقا نال پیار دا دعویٰ تے بڑا کرنے ہاں لیکن نبی پاک دی اطاعت کرنے واسطے تیار کوئی نہیں، نہ میں تیار نہ سونیا تو تیار ہے۔ اسی نبی علیہ السلام دے دن اندر پتہ نہیں کتنے کو حکمہ دی نافرمانی کری جانے ہاں، پتہ نہیں کنے حکم دے نبی علیہ السلام دے جڑے اسی نہیں من دے۔ آقا علیہ السلام دے کتنے ارشادات عالیہ ایسے نے جڑے ساڑی زندگی اندر نظر ہی نہیں آن دے۔ کائنات دے لوگوں، اے نبی پاک دا حق ہے، جے اسی اطاعت نہیں کرانگے انج سمجھو اسی نبی پاک دا حق ادا نہیں کیتا۔ جے نبی پاک دا حق ادا نہیں کیتا، جے کل نو نبی علیہ السلام پوچھ لین اوے اللہ دے بندے، اے میری امت دے نوجوانو، اے میری امت دے بوڑھو، میں تواڈے واسطے دعاواں کردا رہا، میں تواڈے واسطے سجدے پہ پہ کے دعاواں کردا رہا لیکن تسی میرے حق نو بھی تسلیم نہیں کیتا۔ یار ادوں کی جواب دیاں گے، ادوں کی منہ وکھاواں گے جدوں نبی علیہ السلام دے کول جاواں گے ادوں اسی کوئی منہ نہیں وکھا سکاں گے۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول۔ ایمان والے ہو، اللہ تو دے رسول دی اطاعت کرو، کتے انج نہ ہوئے کہ تواڈے عمل برباد ہو جان، تواڈے عمل ضائع ہو جان، تسی اللہ تو دے رسول دی نافرمانی کر لو، نافرمانی دی وجہ تو اللہ تواڈے عمل برباد کر دے وے، اللہ تواڈیاں نیکیاں برباد کر دے وے، اللہ تیریاں نمازاں پڑھیاں ضائع کر دے وے، اللہ تیرے حج ضائع کر دے وے، اللہ تیرے کیتے عمرے ضائع کر دے وے، اللہ تیرے صدقے خیرات ضائع کر دے وے، اللہ تیریاں دتیاں ہویاں زکاتاں ضائع کر دے وے۔ جے نبی پاک دی اطاعت کوئی نہیں، کتے انج نہ ہوئے زندگی دے عمل برباد ہو جان۔ سونیا کدی غور تے کریا کر، کدی اپنے نامہ اعمال تے جڑا سارے دن دا رجسٹر لکھوایا ہے کدی اپنی ڈائری تے غور تے کریا کر، اج سارا دن کنیاں نیکیاں کمائیاں نے، اج سارا دن کنے گناہ کیتے نے، اج کیڑی کیڑی گل نبی پاک دی مننی ہے تے کیڑی کیڑی گل نبی پاک دی تسلیم نہیں کیتی۔ نبی پاک دی
کیڑی گل دا انکاری بن کے آیا، کیڑے گل نبی علیہ السلام دی نہیں تسلیم کی تھی؟ یار جے پیغمبر دی اطاعت نہیں، سونیا کلمہ پڑھن دا فائدہ کیے؟ میرے پیغمبر دے صحابہ نے کیویں اطاعت کی تھی؟ نبی پاک دا ایک صحابی ہے سیدنا ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ، انہاں دی آواز قدرتی طور تے اونچی ہے۔ قرآن کہندا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ قرآن کہندا ایمان والیو اپنی آوازاں پیغمبر دی آواز تو اونچی نہیں کرنیاں، اپنی آواز نبی دی آواز تو اونچی نہیں کرنی۔ میرے پیغمبر دا ایک صحابی دی آواز قدرتی طور تے اونچی ہے، انہاں دا گلا قدرتی طور تے زیادہ اونچا بول دے، آواز زیادہ نکل دیے۔ قرآن دا جدو اے پیغام سنیا نبی پاک دے صحابی نے، اے اپنے گھر دے اندر بیٹھ گئے، مسجد نبوی دیاں نمازاں بند کر دتیاں، مسجد نبوی دا آنا جانا بند کر دیتا ہے۔ اے نبی دا صحابی ہے، مسجد نبوی چ آ جا نہیں رہا، مسجد نبوی دیاں نمازاں چھڑ دیتیاں نے۔ نبی دیا صحابی اپنے گھر دے اندر بیٹھ گیا ہے، امام کائنات پوچھ دے نے اے میرے صحابہ ثابت نظر نہیں آ رہا، کی گل ہے؟ آقا جی پتہ کر کے آنے ثابت کیوں نظر نہیں آ رہا؟ میرے پیغمبر دا ایک صحابی اٹھے ہے، جا کے ثابت دے کول پہنچے نے، فرما لگے ثابت کی گل ہے، مسجد دے اندر کیوں نہیں آ رہے؟ مسجد دے اندر کیوں نہیں آ رہے؟ کی وجہ ہے؟ کی پریشانی ہے؟ تے پھر میں پیغام دینا چاہنا ہے ایتھے روک کے، جے اج ساڈی مسجد دا نمازی زور ویلے نہ آئے، عصر ٹائم نہ آئے، مغرب دی نماز تے نہ آئے، عشاء دی نماز تے نہ آئے، ایک دن دو دن جے نمازی مسیح تے نہ آئے، تے بندیاں نوں رل کے اودے کول جانا چاہیدا ہے، اونوں پوچھنا چاہیدا ہے ہاں بھئی تو مسیح تے کیوں نہیں آ رہا؟ کی پریشانی ہے؟ کی مسئلہ مسجد دے اندر کیوں نہیں آ رہا؟ فجر تے بھی تیری غیر حاضری، ظہر تے بھی تیری غیر حاضری، عصر مغرب عشاء پنجے نمازاں تے تیری غیر حاضری لگ گئی ہے، مسیح تے کیوں نہیں آ رہا؟ اے سانوں بھی پوچھنا چاہیے۔ امام کائنات نے اپنے صحابی نو بھیجیا ہے، اے اللہ دے پیغمبر دا صحابی نبی پاک دے صحابی دے کول آیا ہے، میں انج کہاں تے شاید بات درست ہوئے گی، جنتی ٹریا ہے، جنتی دے کول آیا ہے، نبی پاک دا صحابی جنتی ہے تے آیا بھی جنتی دے کول ہے، کہنے لگیا یار ثابت کی گل ہے، مسجد دے اندر کیوں نہیں آ رہے؟ ثابت فرمان لگے اے نبی دے آقاس دا، اے اللہ دی پیغمبر دی عدالت چو آن والے آ، نبی دی مجلس چو آن والے آ، سن لے میں مسجد دے اندر تا نہیں آ رہا۔ اللہ نے قرآن نازل فرمایا ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اپنی آوازہ نبی دی آوازہ تو اونچی نہیں کرنی، تے میں ثابت بن قیس دی آواز اونچی ہے، کتے انج نہ ہو جائے ثابت دے ساری زندگی دے کیتے عملی برباد ہو جان، ثابت دی آواز اونچی ہو جائے تے ثابت دی ساری زندگی دیاں نمازاں برباد ہو جان۔ نبی پاک دے صحابی نے تا مسجد نبوی دے اندر آنا بند کر دیتا ہے، اے صحابی ٹرے نبی پاک دے کول آیا ہے، آگے کہندے اللہ دے پیغمبر جی ثابت اے مسئلہ تاں کر کے مسجد اندر نہیں آ رہا۔ آقا فرماندے نے میرے صحابی جا ثابت نو جا کے خوشخبری سنا دے، ثابت جنتی ہے، ثابت جنتی ہے۔ آقا فرماندے نے انہوں کہہ دے تیری آواز قدرتی طور تے اونچی ہے، تو جان بوجھ کے اونچی نہیں کردا، تیرے تے حکم لاگو نہیں، لیکن پھر بھی کتنی فکر ہے صحابی رسول نو کہ میری زندگی دے عمل برباد نہ ہو جان۔ مسجد نبوی دیاں نمازاں بند کر دیتیاں نے، اپنے گھر اندر ہی نماز پڑھ رہے سن، حالانکہ مسلمان اس دور اندر نماز نہیں سی چھڑ دے، مسلمان تے دور دی بات ہے منافق بھی نہیں سی چھڑ دے، اتنی فکر اپنے عملاں دی، اتنی فکر اپنیاں نیکیاں دی۔ اج سانوں کنی کو فکر ہے؟ کیوں جی سانوں کنی کو فکر ہے نیکیاں دی؟
اسی ایک نیکی کما لئیے 10 بندیاں نو جنی دیر تک 10 نہ لئیے کہ اے نیکی کیتی اونی دیر تک ساڈی نیکی ہضم نہیں ہوندی سن. جنی دیر تک پورے پنڈ نو پتہ نہ چل جائے اج فلانے بندے نے اے نیکی کیتی اونی دیر تک ساڈی نیکی دا فائدہ ہی نہیں. وہ نیکی کیڑی نیکی ہے جڑی اسی کریے تے مشہور نہ ہوئے. اللہ دے بندو اپنی نیکیاں دی فکر کرو. یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول. دوسرا حق میرے پیغمبر دا اللہ دے پیغمبر نو نبی بھی تسلیم کرنا ہے, اللہ دا بندہ بھی تسلیم کرنا ہے, پھر نبی علیہ السلام دی اطاعت بھی کرنی ہے. آئیے تیسرا حق میرے پیغمبر دا آپ دی اتباع بھی کرنی ہے. اطاعت اور چیز ہے, اتباع اور چیز. فرق سمجھو. اطاعت اس دا نام ہے کہ نبی علیہ السلام نے جس بات دا حکم ارشاد فرمایا ہے اور جس چیز تو روکیا ہے اس چیز تو رک جاؤ, جس چیز دا حکم دیتے ہیں انہوں مان لو. یہ دا نام ہے اطاعت. اور اتباع اس دا نام ہے کہ جویں نبی علیہ السلام نے کیتے اوویں اسی بھی کریے. یہ دا نام ہے اتباع. فرمایا نبی علیہ السلام نے مثال قرآن پاک دا پیغام ہے اقیموا الصلاۃ وآتوا الزکوٰۃ. نماز قائم کرو. اے نبی علیہ السلام نے ارشاد فرمایا, اللہ نے آپ دے سینے پاک تے قرآن بنا کے نازل فرمایا. جڑا بندہ نماز پڑھدا ہے وہ کی کردا ہے؟ اطاعت کردا ہے. اور اگلا سوال ہے, آپ نے فرمایا صلو کما رأیتمونی اصلی. نماز ایویں پڑھو جویں مینوں پڑھدیاں نوں ویکھیا, جویں نبی پاک نے نماز پڑھی ہے. جڑا بندہ اونج نماز پڑھے گا سمجھو انہیں اطاعت بھی کیتی ہے اور انہیں اتباع بھی کیتی ہے. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. فرمایا اے پیغمبر اعلان کر دیو, قل ان کنتم تحبون اللہ فاتبعونی. جڑا بندہ کہندا ہے اللہ میرے نال پیار کرے, اللہ میرے نال محبت کرے, اس بندے نو چاہیے میں محمد دی فرما برداری, میں محمد دی تابع داری کر لے, میں محمد دی اتباع کر لے. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اللہ اس بندے نال پیار کرن گے جڑا بندہ نبی پاک دی اطاعت کرے گا, جڑا بندہ آمینہ دلال دی اتباع بھی کرے گا, فرما برداری بھی کرے گا. اللہ اودے نال پیار کرن گے. کائنات دے لوگوں اج دنیا تے کوئی بندہ کسے نال پیار کرے اسی کہنے ہیں یار فلاں بندہ میرے نال پیار کردا ہے, فلاں علاقے دا ایم پی ایم این اے میرے نال پیار کردا ہے, فلاں محلے دا شریف بندہ میری عزت احترام کردا ہے, میرے نال پیار کردا ہے. مسجد دے قاری صاحب کسے نال محبت کرن او بندہ 7 بندیاں نوں دسے گا یار میرے نال اسماعیل عتیق صاحب پیار کردے نے, میرے نال مولانا منظور صاحب دا بڑا پیار ہے, میرے نال مولانا عبدالحق حقانی صاحب دا بڑا پیار ہے. علاقے والیاں نوں دسے گا اوے اللہ دے بندو او بندہ کتنا خوش نصیب ہوئے گا جس بندے دے نال میرا اللہ پیار فرمائے تے جدے نال میرا اللہ پیار کرے. اللہ فرماندے نے, اللہ اپنے فرشتیاں نوں فرماندے نے اے میرے فرشتیو میں اس بندے نال پیار کرنا, تسی بھی اس بندے دے نال پیار کرو. تے جدے نال فرشتے پیار کردے نے پھر اللہ دنیا تے بندیاں دے دلاں دے اندر بھی یہ گل پا دیندے نے. اللہ فرماندے نے میرے بندیو میں اس بندے نال پیار کرنا, تسی بھی اس بندے دے نال پیار کرو. سارا نتیجہ کدا نکلے ہے, قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. جڑا بندہ امام کائنات دی اطاعت کردا ہے تے آپ دی اتباع کردا ہے, اے نبی علیہ السلام دا تیسرا حق ہے. تے میرے پیغمبر دا چوتھا حق پتہ کیے, آپ دی عزت تے احترام کیتا جائے. لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا.
تفضیلا، آپ دی عزت احترام کیتا جائے۔ آؤ دنیا کائنات دے لوگو، اج دنیا کہندی ہے اہل حدیث نبی دا احترام نہیں کردے، اہل حدیث پیغمبر دا ادب نہیں کردے۔ سن اہل حدیث دے فرزند کولو، اہل حدیث دے کولو سن کے لے جا کتنا ادب و احترام ہے نبی پاک دی ذات دا، کتنا حیا نبی پاک دی ذات دا۔ میں بے بھانگے دہل کہنا چاہنا، علل اعلان کہنا چاہنا، اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا، سانو جنہ نبی پاک دی ذات نال پیار ہے، اسی جنہ نبی پاک دی ذات دا ادب کرنے ہاں، جنہ احترام اسی کرنے ہاں، کائنات دے اندر دعوے دار تے ہور بھی ہون گے لیکن وہ نہ عمل کوئی نہیں کردا۔ آنا میں مثال دے کے بات سمجھانی چاہنا، امام کائنات دی آواز تو اچھی آواز نہیں کرنی، ادا معنی کیے ایک پاسے نبی دا حکم آ جائے، ایک پاسے نبی دا فرمان آ جائے، چھڑ دے اپنیاں گلاں نو، من لے نبی دا فرمان۔ میں مننا پھر تینوں پیار ہے نبی پاک دی ذات نال، مننا گا پھر نبی پاک نال تینوں بڑا پیار ہے۔ جی ایک پاسے پیغمبر دی بات ہے، دوجے پاسے تیرے امام دی بات ہے، سونیا مینوں کسے نال اختلاف کوئی نہیں، میری کسے نال کوئی دشمنی کوئی نہیں، لیکن میں تے پیار دی دعوت دینی چاہنا۔ ایک پاسے نبی پاک دی بات ہے، دوجے پاسے کسے امام دی بات ہے، چھڑ دے امام دی بات، مان لے نبی پاک دی گل نو۔ ایک پاسے نبی پاک دی بات ہے، دوجے پاسے تیرے باپ دی بات ہے، تو باپ دی بات نو، جناب باپ دی بات دا احترام ضروری ہے، لیکن جے دین شریعت دے خلاف ہے چھڑ دے باپ دی بات نو، مان لے پیغمبر دی بات۔ اے ہے نبی علیہ السلام دی عزت۔ جے تو نبی پاک دی بات نو بھی تسلیم کریں، کہیں قاری صاحب بات ٹھیک ہے، مسئلہ ٹھیک ہے، لیکن میرا باپ نہیں ماندا، قاری صاحب گل ٹھیک ہے، نبی پاک نے درست آکے ہے، صحیح فرمایا ہے، لیکن میرے امام صاحب دی بات این جا گئی ہے، قاری صاحب حدیث ٹھیک ہے لیکن معاشرہ اجازت نہیں دیندا، قاری صاحب حدیث ٹھیک ہے لیکن میں نو لوگ جین نہیں دیندے۔ پھر میں کہنا چاہنا، میں پوچھنا چاہنا، میرا حق بندا ہے میں تیرے کولو سوال کراں، تو نبی دی عزت کیتی ہے یا انہاں لوگاں دی عزت کیتی ہے جدی بات تو حیا کیتا ہے؟ دسو کھاں ایمان دے نال۔ جے ایک پاسے نبی علیہ السلام دی بات ہوئے تے اسی کہیے نبی علیہ السلام دی حدیث ٹھیک ہے لیکن مجبوری ہے، قاری صاحب مان نہیں سکتے، ایمانداری نال دسو یہ نبی علیہ السلام دی اسی عزت کیتی؟ دسو غیر مسلم کرے، غیر مسلم کوئی گل کرے، ساڈے جذبات ساڈا خون کھول دے، تے جے اسی مسلمان ہو کے کری جائی سانو کوئی پوچھن والا ہی نہیں، سانو کوئی دسن والا ہی نہیں۔ اللہ دے بندو اپنے آپ تے غور کرو، دعویٰ سانو بڑے پیار بہت ہے لیکن سانو پتہ ہی نہیں، اسی پیار دے انداز اندر آ کے کتے نبی علیہ السلام دی عزت انہوں چھوڑتے نہیں بیٹھے۔ اے نبی علیہ السلام دا حق کہ آپ دی عزت کیتی جائے، اور ساڑھے بارے لوگ تبصرہ کر دینے کہ اسی عزت نہیں کر دے۔ جاؤ میرا اعلان ہے، کائنات اندر میرے پیغمبر دی کوئی ایک حدیث لاؤ جو صحیح سند تو ثابت ہوئے اور اہل حدیث دا اس تے عمل نہ ہوئے، صرف ایک حدیث، صرف ایک حدیث ایسی بخاؤ جڑی سندن صحیح ہوئے اور اہل حدیث دا اس تے عمل نہ ہوئے۔ میں نے کوئی ہون خطبہ جمعے اندر کہے کہ اے حدیث جدے تے علماء اہل حدیث دا عمل نہیں، حدیث صحیح ہوئے ہونے ہی عمل کر کے نہ دکھاواں تو انشاءاللہ پھر کیا نا۔ یہ دا نام ہے اطاعت اور فرما برداری، اے ہے عزت کہ ایک پاسے سارے جہان دی بات ہوئے، نبی دی بات نو چھڑیا نہیں جا سکتا، سارے جہان دی بات نو بولو چھڑیا جا سکتے لیکن نبی پاک دی بات نو چھڑیا نہیں جا سکتا۔ تسا آپ ہی فیصلہ کر لینا، تسا آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصا اماں دی او جتھے نیویں پا گئی نبیاں دی، او جتھے نیویں پہ گئی نبیاں دی، کی
رہ گئی گل اماماں دی آمن حدیث پیغمبر دی آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی اگلا حق میرے پیغمبر دا اے وے کہ نبی علیہ السلام نالو ساری کائنات تو ود کے پیار کیتا جائے امام کائنات دے نال ساری کائنات تو بڑھ کے محبت کیتی جائے نبی پاک دے صحابی سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے نبی پاک دے ہاتھ دے اندر سیدنا عمر بن خطاب دا ہاتھ تے آقا علیہ السلام نو کہنے لگے اللہ دے پیغمبر جی میں اپنی جان تو علاوہ ساری دنیا دی کائنات دی ہر چیز تواڈے تے قربان کر دیاں آقا فرماتے نے عمر تیرا ایمان ہی کامل نہیں عمر تیرا ایمان ہی کامل نہیں جدو اینی گل سنی نا سیدنا عمر بن خطاب نے نال ہی فرمایا الان یا رسول اللہ اللہ دے پیغمبر ہن میں اپنی جان تو بھی ود کے تواڈے نال پیار تے محبت کروں اللہ دے پیغمبر جدو نبی علیہ السلام دی زبان چ سنیا سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے تے فرمان لگے اللہ دے رسول ہن اپنی جان تو بھی ود کے تواڈے نال پیار کرنا اے نبی علیہ السلام دے صحابہ دا طریقہ کار جدو سنے آقا فرماتے ہیں لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین نبی پاک نے فرمایا اتنی دیر تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا جنی دیر تک میری ذات اس بندے نو محبوب ترین نہ ہو جائے کدے نالوں فرمایا اپنی اولاد نالوں اپنے ماں باپ نالوں ود کے میرے نال پیار نہ کرے ساری کائنات تو بڑھ کے جب تک وہ بندہ میرے نال پیار نہ کرے وہ بندہ مومن ہی نہیں ہو سکتا تے تائیں تے نبی علیہ السلام دے ساتھی عمر نے کیا اللہ دے پیغمبر جی ہن میں اپنی جان تو بھی ود کے تواڈے نال پیار کرنا محبت کرنا تے پھر میں پیار نال انج کہنا چاہنا نبی علیہ السلام دی محبت دے اندر میں ایک ترانہ پڑھنا چاہنا دلاں وچ حب احمد دا خزانہ ہونا چاہیے دلاں وچ حب احمد دا خزانہ ہونا چاہیے لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیے دلاں وچ حب احمد دا خزانہ ہونا چاہیے لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیے جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے اوے جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ میرے پیغمبر دا اگلا حق کیے اللہ دے پیغمبر دی نافرمانی نہ کیتی جائے قرآن دا پیغام کیے فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا امام کائنات دے حکم دی نافرمانی کوئی نہیں کرنی نبی پاک دے حکم دی مخالفت نہیں کرنی جڑا نبی پاک دے حکم دی مخالفت کرے گا قرآن دا پیغام کیے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ اللہ فرماندے نے جڑا نبی پاک دے حکم دی مخالفت کر دے ہدایت دا رستہ واضح ہو جان تو بعد ہدایت واضح ہو جان تو بعد جڑا نبی پاک دے حکم دی مخالفت کر دے
تے اللہ اس بندے نو ادھر ہی پھیر دیندے نے جدھر او بندہ جانا چاہتا ہے. فرمایا نولہی ما تولا, اس بندے نو ادھر ہی پھیر دیتا جاندا ہے جدھر او بندہ جانا چاہتا ہے. ونسلہی جہنم وساءت مصیرا, فرمایا اس بندے دا ٹھکانہ جہنم ہے تے جہنم برا ٹھکانہ ہے. اے نبی علیہ السلام دا حق ہے امت دے ذمے کائنات دے لوگو, نبی علیہ السلام دا حق ادا کرنا پے گا. جے امام کائنات دا حق اسی نہیں ادا کران گے, جے نبی پاک دے حق دا اسی خیال نہیں نہ کران گے, پھر امام کائنات دی عزت اندر, نبی پاک دی شان اندر کوئی کمی نہیں آ سکتی. ساڈے اپنے عمل برباد ہونے نے, ساڈیاں اپنی نیکیاں ضائع ہونیاں نے. ہن سونیا تیری اپنی مرضی ہے, تو نیکیاں ضائع کروا لے یا نیکیاں جمع کروا لے. تیرا دل کردا ہے نیکیاں برباد کروا لے, جے تیرا دل کردا ہے نیکیاں دا خزانہ جمع کر لے, جویں تیری مرضی اوویں کر لے. آنا نبی علیہ السلام دا ایک اور حق بیان کراں, امام کائنات دا ایک اور حق. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے تیرے پیغمبر دا اے وی امت دے ذمہ حق ہے کہ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. جڑا بندہ نبی علیہ السلام دے حکم دی مخالفت کردا ہے اونوں اللہ کولوں ڈر جانا چاہیدا ہے کتے اللہ دا عذاب اس بندے تے نازل نہ ہو جائے. تے درود پڑھنا بھی نبی علیہ السلام دا حق ہے. کی پڑھنا؟ درود پڑھنا, اے بھی میرے پیغمبر دا حق کے قرآن دا پیغام. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. فرمایا ایمان والیو, 85 والیو, اردا گرد تو آنے والو, ان اللہ و ملائکتہ یصلون علی النبی, بے شک اللہ تے اللہ دے فرشتے نبی پاک دی ذات تے درود بھیج دے نے, آپ تے درود پڑھ دے نے. ایمان والے ہو تسی کی کرو, ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. فرمایا ایمان والےو تسی بھی نبی پاک دی ذات تے درود پڑھو. کی پڑھو؟ درود پڑھو. کیڑا پڑھنا ہے؟ کیوں جی کیڑا پڑھنا ہے؟ جڑا نبی علیہ السلام نے دسے. نبی علیہ السلام دے کول ایک صحابی آیا, اپنی گل ختم کرا, کہنے لگے اللہ دے رسول سلام دا پتہ چل گیا ہے, سلام دا پتہ چل گیا ہے, کیڑا سلام پڑھنا ہے؟ التحیات للہ والصلوات, اے سلام. تے اللہ دے رسول درود کیڑا پڑھنا ہے؟ اچھا صحابہ کرام نو ادو درود دی سمجھ نہیں سی آئی, سلام دی سمجھ آ گئی سی. تے سانو اج درود او دی سمجھ آ گئی ہے تو سانو سلام دی سمجھ نہیں آئی. صحابی آیا اللہ دے رسول درود کیویں پڑھیے؟ صحیح بخاری دی حدیث ہے, آپ نے فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد. اے درود ابراہیمی نبی علیہ السلام نے پڑھ کے سنایا ہے. آپ نے فرمایا درود اے پڑھنا ہے. تو اج ساڈے تے کوئی بندہ اعتراض کرے کہ اسی درود نہیں پڑھ دے, تو ویسے ایمانداری دی بات ہے وے. میں ایک جگہ تے جنازے تے شامل ہویا, قاری صاحب اگے کھلو کے انہوں نے اعلان کیتا. میں کسی دے مسلک تے ہٹ نہیں کر رہا, صرف ویسے ایک بات سنا رہے ہیں. قاری صاحب نے اعلان کیتا ہے کہ پہلی رکعت اندر, پہلی تکبیر اندر ثنا ہوئے گی, دوسری تکبیر اندر انہوں نے درود شریف اور درود سبحانک اللہم و بحمدک, تو درود شریف پتہ نہیں ہو قاری صاحب نے کیڑے الفاظ کہے, وترحمتا, اس طرح دے کوئی الفاظ انہوں نے بیان کیتے. پھر اگلی تکبیر اندر دعا ہوئے گی اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا, اے دعا. اس تو بعد سلام ہوئے گا. ہن تسی ویکھو ایمانداری دی بات ہے وے, اس جنازے اندر فاتحہ بھی نہ آئی تے درود بھی جڑا نبی علیہ السلام تو ثابت ہے وہ بھی نہ آیا.
تے اسی جس میت دا جنازہ پڑھن واسطے آئے ہیں ایمانداری نہ دسو اسی انہوں کی فائدہ پہنچایا، اسی وہ واسطے کی دعا کیتی؟ جڑی دعا اسی منگی ہے نا اللہم اغفر لی حینا و میتنا و شاہدنا و غائب، یہ دعا سارے واسطے سانجی، جڑے اسی جنازہ پڑھن واسطے آ گئے وہ بھی، جڑے فوت ہو گئے پہلے وہ بھی، جڑے جنازے تے نہیں آئے وہ بھی، سارے واسطے سانجی دعا ہے۔ اسی کوئی دعا کیتی، دعا کر کے اسی ٹر جانے ہیں، کیا یہ اسی میت دا حق ادا کیتا ہے؟ نہیں کیتا۔ اللہ دے بندو درود او پڑھو جڑا نبی علیہ السلام نے دسیا ہے، درود دا منکر کوئی بندہ بھی نہیں، درود دا انکاری کوئی بھی نہیں، نہ اہل سنت نہ اہل حدیث نہ دیوبندی نہ کوئی ہو، لیکن فرق یہ وے درود جڑا نبی علیہ السلام نے دسیا ہے وہ پڑھنا ہے۔ تو اس واسطے جڑی شریعت آپ علیہ السلام نے ساڈے تک پہنچائی ہے وہ تے عمل کرنا ہے۔ آپ دا آخری حق یہ بھی ہے کہ جو بات نبی علیہ السلام نے ساڈے تک پہنچا دیتی ہے انہوں اسی کامل تسلیم کریے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، دین اسلام کامل ہو گیا ہے، دین اسلام اکمل ہے، اس تو بعد کوئی گنجائش نہیں۔ اللہ کو دعا ہے کہ اللہ مینوں اور تہانوں جمی مسلمانوں جتنے بھی دوست و احباب تشریف لے کے آئے اللہ سب دا آنا قبول فرمائے۔ اللہ تعالی نبی علیہ السلام دے حقوق دی پاسداری کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔